بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو میرا پروگرام چار چفیرے شمائلہ نیاز دے نال اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اس امید دے نال کہ تسی بالکل خیر خیریت نال ہووگے اور پروگرام دا جیہڑا باقاعدہ آغاز ہے اوہ آپاں کردے ہاں مشرق وسطیٰ دی جیہڑی صورتحال ہے اوہدے بارے چ۔ مشرق وسطیٰ دے وچ لگی اگ نوں تقریباً اک مہینہ جیہڑا نا اوہ ہون والا ہو گیا۔ اج اس خونی جنگ دا 31واں دن ہے۔ دنیا جیہڑی ہے اوہ تہانوں پتہ ہے کہ تھر تھر ویسے ہی کمبدی پئی ہے، انسانیت جیہڑی ہے اوہ سسکدی پئی ہے، لیکن جیہڑی جنگ دی شدت ہے اوہدے وچ کمی جیہڑی ہے اوہ نظر ہی نہیں آ رہی۔ امریکہ اور ایران دے درمیان براہ راست جیہڑا نا اوہ اک جیہڑا ٹکراؤ ہیگا سی نا، اوہ بجائے گھٹ ہون دے اوہ ودھدا جا رہیا ہے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دے متضاد بیانات نے صورتحال نوں تاں ٹھیک کی کرنا، اوہنے مزید الجھا دتا ہے۔ اوہ کدی ڈیل دی گل کردا ہے، کدی کہندا ہے کہ جی میں حملے کراں گا، میں باز نہیں آنا۔ صدر ڈونلڈ ٹرمپ جیہڑے نیں اوہ ایرانی تیل دے اتے قبضہ کرن دے خواب دیکھدے پئے نیں۔ ایہہ جیہڑا پہلے گلاں کردا پیا سی نا کہ جی مینوں رجیم چینج کرنی ہے، میں فلانا کرنا ہے، میں ایران دی عوام واسطے گل بات کرنی، نہیں۔ اصل مدعا، اصل مسئلہ، اصل نشانہ تیل سی۔ ٹھیک ہے، تے ہن ایران نے کہیا کہ توں ہن تیل ویکھ، تیل دی دھار ویکھ۔ انہاں دے بیانات نے جنگ نوں مزید جیہڑا نا اوہ خطرناک موڑ دے اتے لیا کے کھڑا کر دتا ہے۔ ایہہ جنگ، جداں کہ میں کہیا کہ جی ساری دنیا کہندی پئی ہے کہ ایہہ جنگ صرف اور صرف امریکہ، اسرائیل اور ایران ہے، انہاں دی نہیں رہی۔ ایہہ ہولی ہولی بہت سارے ممالک شامل ہوندے پئے نیں اس جنگ دے وچ، اور ایہدے جیہڑے کانسیکوئنسز نیں اوہ دوسرے ملکاں تے وی آندے پئے۔ ٹرمپ دے اعلان دے باوجود ایران دی جیہڑی توانائی دی تنصیبات نیں اوہ نشانے دے اتے نیں۔ جوہری تنصیبات دے اتے وی جیہڑا نا اوہ اوہنوں وی جنگ دی زد دے وچ لے کے آ رہے نیں۔ گزشتہ دناں دے وچ جیہڑا نا اوہ ایران دے شہر تبریز دے وچ پیٹرو کیمیکل پلانٹ نوں جیہڑا نا نشانہ بنایا گیا۔ اوتھے ہولناک جیہڑی ہے نا اوہ اگ بھڑک اٹھی۔ البرز دے وچ بجلی دی اہم تنصیبات دے اتے وی حملے کیتے گئے۔ فیر کہندے آ کہ جی اسی مذاکرات کرنے۔ کرج اور تہران دے کئی علاقیاں دے وچ اس ٹائم اندھیرا ہے۔ تاہم بعد دے وچ جیہڑی بجلی دی سپلائی ہے اوہ بحال کرن دی کوشش کیتی گئی، کچھ علاقیاں چ ہوئی، کچھ چ نہیں ہوئی۔ دارالحکومت تہران زوردار دھماکیاں نال لرز اٹھیا ہے۔ ہر پاسے خوف و ہراس پھیل گیا ہے۔ اسرائیلی فوج نے ایہہ دعویٰ کیتا ہے کہ جی اوہنے ایران دے وچ مختلف اہداف نوں کامیابی نال نشانہ بنا دتا ہے۔ ٹھیک ہے، عالمی ایٹمی توانائی ایجنسی اوہنے تصدیق کیتی ہے جو کہ خود ہن جوہری پلانٹ دے اتے جیہڑے حملے آ اوہ شدید نقصان چکنا پے رہیا۔ 27 مارچ دے حملیاں توں بعد ایہہ پلانٹ غیر فعال ہو چکیا ہے۔ ٹھیک ہے، انہاں دے مطابق اس تنصیب نوں وی کوئی اعلانیہ جوہری مواد ایہدے کولے نہیں ہیگا سی۔ اسرائیل دی جارحیت دا جیہڑا رخ ہے اوہ ہن ہیگا میڈیا والے پاسے۔ تہران دے وچ قطر دے مشہور نیوز چینل دی عمارت دے اتے وی حملہ کیتا گیا اور اس بزدلانہ حملے توں براہ راست نشریات معطل ہو گئیاں۔ عمارت نوں کافی نقصان پہنچیا اور کئی صحافی جیہڑے نیں اوہ وی زخمی ہوئے۔ صوبہ گیلان دے اک چھوٹے جیہے قصبے دے اتے وی بمباری کیتی گئی ہے۔ اس حملے دے وچ وی دو معصوم شہری شہید ہوئے اور پنج زخمی ہو گئے۔ خوزستان دے شہر ہفتگل دے وچ جیہڑا نا اوہ انسانی سوز کارروائی سامنے آئی ہے۔ اوتھے پانی دے اک بہت وڈے ذریعے نوں نشانہ بنایا گیا۔ ایران نے خاموشی اختیار نہیں کیتی۔ ایران دے ولوں وی جیہڑا نا اوہ اسرائیل دے اتے نویں اور شدید حملے جاری کیتے گئے نیں۔ جنوبی اسرائیل دا صنعتی زون ایرانی میزائلاں دا نشانہ بنیا ہے اور اک وڈی کیمیکل فیکٹری دے وچ اگ لگ گئی۔ تل ابیب دے وچ میزائل حملیاں نے صہیونی ریاست نوں بالکل ہی ہلا کے پریشان کر کے رکھ دتا ہے۔ میزائل حملیاں دے باعث اسرائیلی پارلیمنٹ دا اہم اجلاس جیہڑا ہے اوہ مؤخر کرنا پیا۔ انہاں نے کہیا بھئی تھوڑا ٹھنڈ رکھو اجے۔ بجٹ سیشن جاری سی کہ اچانک جیہڑا نا اوہ سائرن وجن لگ پئے۔ خوف زدہ اراکین پارلیمنٹ اوہ اجلاس چھڈ کے تے بھجے فیر بنکراں والے پاسے۔ انہاں نے کہیا بھئی ساڈی جان بچاؤ۔ بنکرز اور شیلٹرز دے وچ انہاں نے پناہ لے لئی جا کے۔ جنوبی لیبنان دے وچ جیہڑی جنگی صورتحال ہے اوہ وی کافی تشویشناک ہے۔ اوتھے حزب اللہ نے اسرائیلی فوج نوں جیہڑا نا اوہ کہندے نا نک تھانی چنے چباؤنا، اوہ چبا دتے۔ حزب اللہ نے کئی اسرائیلی ٹینک تباہ کر دتے نیں۔ ایہہ دیکھو، کہندے نا کہ غرور کا سر نیچا، ایہہ جیہڑا بڑا مان اور غرور کردے سی نا کہ جی ساڈے کولے بڑا کوئی دفاعی سسٹم ہیگا ہے تے ساڈا تاں کوئی وال وی جیہڑا نا اوہ ونگا نہیں کر سکدا، اوہ کرتا انہاں نے پھڑ کے ٹینک وی ونگا۔ اسرائیلی فوج دے زیر استعمال اک پوری عمارت نوں ہی اڑاتا انہاں نے پھڑ کے۔ اسرائیلی فوج نے آپدے ملک اور فوجیاں دی ہلاکت دا اعتراف وی کر لیا۔ پہلے ایہہ لکوندے سی کہ ہمیں تو کچھ بھی نہیں ہوا، اور ہمارا کوئی جانی نقصان نہیں ہوا، ٹھیک ہے۔ لیکن ہن ایہہ ہولی ہولی منن لگ پئے آ کہ بھائی بندے مردے پئے ساڈے والے پاسے وی، ٹھیک ہے۔ یمن دے حوثی وی اس جنگ دے وچ ہن بھرپور حصہ لیندے پئے آ۔ تسی نوٹس کر رہے ہو کہ جنگ کداں کداں ایکسپینڈ ہو رہی ہے؟ فیر حوثیاں نے اسرائیل دے اُتے آپدا دوسرا جیہڑا وڈا حملہ ہے، اوہ کر دتا ہے۔ دوسرے پاسے امریکی صدر ڈونلڈ ٹرمپ دے خطرناک ارادے وی سامنے آندے پئے، ٹھیک ہے۔ 3500 امریکی فوجی مشرق وسطیٰ پہنچ گئے۔ ایہہ اوہ گل جیہڑا کہندا سی نا کہ بوٹس آن دا گراؤنڈ، ایہہ بوٹس آن the ground ہن ہون لگا۔ امریکی اخبار نے وی دعویٰ کیتا ہے کہ ٹرمپ نے ایران دے 1000 پاؤنڈ یورینیم نکالن دے فوجی آپریشن دے اُتے غور شروع کر دتا ہے۔ ایہہ مشن انتہائی پیچیدہ، خطرناک اور جان لیوا ثابت ہو سکدا ہے۔ اس مشن واسطے امریکی فورسز نوں کئی دن تک جیہڑا نا اوہ ایران دے اندر رہنا پئے گا۔ امریکی حکام دا ایہہ وی کہنا ہے کہ ٹرمپ نے ہجے تک کوئی حتمی فیصلہ نہیں کیتا۔ ویسے حتمی فیصلہ تاں اوہنے اج تک نہیں کیتا تے ایہہ وی نہیں کیتا، لیکن فوجی کارروائی the option table دے اُتے موجود ہیگا کہ کر سکدے ہاں اسی فوجی کارروائی۔ صدر ٹرمپ نے آپدے مشیراں نوں حکم دتا ہے کہ جی ایران دے اُتے تھوڑا دباؤ جیہڑا نا اوہ مزید ودھاؤ، ٹھیک ہے۔ اوہ چاہندا ہے کہ ایران جنگ ختم کرن واسطے جیہڑا نا اوہ جیہڑی شرط ہے اوہدے اُتے یورینیم حوالے کر دے اوہناں دے۔ وائٹ ہاؤس دا ایہہ موقف ہے کہ پینٹاگون دا جیہڑا کم ہے نا اوہ صدر نوں مختلف قسم دیاں آپشنز دینا ہے۔ زیادہ آپشنز دا مطلب ایہہ نہیں ہے کہ ایہہ جنگ دا فیصلہ ہو گیا۔ امریکہ ماضی دے وچ وی اس طرح دے بہت سارے آپریشنز کر چکیا ہے۔ امریکہ نے 1994 دے وچ قازقستان اور 1998 دے وچ جارجیا توں یورینیم جیہڑا نا اوہ کڈھیا سی۔ ہن اوہی تاریخ جیہڑی ہے اوہ ایران دے وچ واپس دہران دی کوشش کیتی جا رہی ہے۔ امریکہ نے ایران دے ساحلی علاقیاں دے اُتے زمینی حملے دی تیاری مکمل کر لئی ہے۔ دیکھو، ہن ایتھوں تاں اندازہ ایہہ ہو رہیا ہے کہ جیہڑی ایہہ گلاں آ رہیاں سی نا کہ جی ایہہ جنگ ختم ہوندی پئی ہے، کوئی مذاکرات ہوندے پئے نیں، کوئی ٹیبل ٹاک کرنی ہے، ٹھیک ہے، لیکن جیہڑے ایہہ تیاریاں پس پردہ چلدیاں پئیاں نیں، اوہ خبراں کچھ ہور ہی دے رہیاں نیں۔ یعنی مزید کشیدگی ہو سکدا ہے کہ 15-20 دن واسطے مزید سامنے آ جائے۔ امریکی اخبار دے مطابق سینکڑوں اسپیشل فورسز اہلکار جیہڑے نیں اوہ مشرق وسطیٰ پہنچ گئے نیں۔ ہن تسی آپ اندازہ کر لو، ایہہ صدر ٹرمپ دیاں گلاں ہیگیاں مذاکرات والیاں؟ اک پاسے تاں اپنا دفاعی جیہڑا سسٹم ہے اوہنوں سٹرانگ کرنا، اک پاسے اپنی جیہڑی فوج ہے اوہنوں ڈپلائے کرنا، اور دوسرے پاسے ایہہ کہنا، ٹائم گین کرنا کہ جی اسی گل بات کرنا چاہنے آں۔ دوسرے پاسے جیہڑی ایرانی فوج ہے اوہنے وی امریکی جیہڑے ہیگے زمینی دستے، اوہناں دا استقبال کرن دی پوری تیاری بینڈ باجے سمیت کر لئی ہے۔ ٹھیک ہے، ڈھول والے بلا لئے نیں، اوہناں نے کہیا بھئی آؤ بھائی، سارا کچھ تیار ہے ایتھے، یا تاں ڈھول کھڑکو گا یا تہانوں کھڑکاواں گے۔ یعنی تیاری جیہڑی ہے ایران نے وی پوری کر لئی ہے۔ یعنی جس طرح ڈونلڈ ٹرمپ ایہہ کوشش کردا ہے کہ کسے نہ کسے طریقے نال مزید ایران نوں پریشرائز کیتا جاوے اور ایران جیہڑا نا اوہ گوڈیاں دے بل بہہ کے تے اوہ ہتھ جوڑ کے معافی منگے کہ ٹرمپ صاحب، پلیز مینوں معاف کر دیو اور جو تسی چاہندے اسی اوہ کراں گے۔ لیکن اگوں ایران ہے کہ اوہ منن نوں تیار ہی نہیں ہیگا۔ اوہناں نے جنگ دے آغاز دے وچ ایہہ چیز کیتی سی کہ اسی 6 مہینے تک وی لڑن نوں تیار ہاں۔ سو ایران وی کہندا ہے کہ جی اسی تیار بیٹھے ہاں۔ یعنی ایہہ جیہڑی صورتحال ہے اوہ مزید پیچیدہ ہوندی ہے اور خوفناک ہو رہی ہے۔ ایرانی سپیکر نے جیہڑا نا اوہ سخت ردعمل دتا ہے۔ اوہناں نے آکھیا کہ جی امریکہ سفارت کاری دا جیہڑا ایہہ ڈرامہ کردا پھردا ہے نا، سانوں ایہدے ڈرامیاں دا سارا پتہ ہے۔ امریکہ اصل دے وچ زمینی کارروائی دی تیاری جیہڑا نا اوہ کردا پھردا ہے اور اوہناں نے ایہہ وی خبردار کیتا ہے کہ زمینی حملے دا بھرپور اور منہ توڑ جواب دتا جائے گا۔ ایرانی جو کہ ایہناں امریکہ دے انتظار چ بیٹھے ہوئے نیں اور ایرانی پاسداران انقلاب دے ترجمان نے وی کافی سخت ردعمل دتا ہے، بلکہ اوہناں نے وارننگ دتی ہے۔ اوہناں نے آکھیا کہ جی ایران دے اُتے زمینی حملے اور قبضے جیہڑا انجام ہے نا، اوہ بڑا بھیڑا ہوئے گا۔ ایہہ قبضے دا جیہڑا تسی سوچدے پئے آ، ایہہ بھل جاؤ۔ امریکی فوجیاں نوں مار کے شارک مچھلیاں دی خوراک بناواں گے۔ اچھا، اودھروں تاں جس طرح دے مرضی بیانات آن، لیکن ایران وی جیہڑا نا اوہ بیانات دین توں باز نہیں آندا پیا۔ یعنی ایران دے سر دے اُتے وی مکمل طور تے امریکہ اور اسرائیل دا اک خون سوار ہویا ہویا ہے۔ اوہناں کہیا، آ جے تہاڈا گوشت مچھیاں نوں کھواواں گے۔ ایرانی حکام دے مطابق ٹرمپ آپدے ایہہ جیہڑے علول جلول قسم دے بیانات نیں نا، اوہناں دی وجہ توں ناقابل اعتبار بن گیا ہے۔ مطلب ایہدی گل تے ہن یقین ہی نہیں کیتا جا سکدا۔ ایرانی بحریہ نے وی اعلان کر دتا ہے۔ ایرانی بحریہ نے آکھیا کہ جی آبنائے ہرمز دے اُتے ہن اوہناں دا مکمل طور تے کنٹرول ہے۔ اودھر دوسرے پاسے، یعنی ایدھرلے اپنے آلے پاسے، جنگ بند کرن واسطے اسلام آباد دے وچ سفارتی سرگرمیاں عروج تے نیں۔ اچھا، ایتھے اک چیز کہنا بڑا ضروری اے، سمجھ نہیں آ رہی ویسے بھئی اک پاسے تاں ساریاں تیاریاں مکمل نیں کہ بھئی اوہ کہندے نیں نا کہ بھئی فلانا بندہ آوے گا تے فلانا آوے گا تے آپس چ جیہڑے نیں، مذاکرات جیہڑے نیں اوہ ہو جان گے، دوویں ای من جان گے، قبول اے، قبول اے، قبول اے کر لین گے۔ ٹھیک اے، قاضی نے سارا انتظام کر لیا اے، لیکن نہ اوہ کڑی راضی، نہ منڈا راضی۔ ٹھیک اے، ایدھر پورا تیاری کر لئی اے، جیہڑا نا اوہ سارا پنڈال سجا لیا اے۔ بہرحال، سفارتی سرگرمیاں ایدھر پاکستان والے پاسے عروج تے نیں، کرنیاں وی چاہیدیاں پاکستان نوں، ٹھیک اے۔ جنگ نوں مزید ودھاؤن دی بجائے کنٹرول کرنا چاہیدا اے، ٹھیک اے۔ پاکستان، ایران اور امریکہ دے درمیان جیہڑی مذاکرات دی میزبانی اے، اوہدے واسطے پاکستان پہلے وی تیار سی، ہن وی تیار اے اور ہن مکمل تیار اے۔ پاکستان دی جیہڑی میزبانی اے، اوہدے وچ اسلام آباد دے وچ چار فریقی اہم مذاکرات ہوئے نیں اور اس بیٹھک دے وچ سعودی عرب، مصر اور ترکیہ دے وزرائے خارجہ شریک ہوئے۔ تمام فریقین نے کشیدگی جیہڑی نا اوہ گھٹ کرن واسطے اور مذاکرات واسطے اک ماحول بنان دے اتے اتفاق کیتا اے اور تعاون ودھاؤن واسطے چار رکنی کمیٹی بناؤن دا وی فیصلہ کیتا اے۔ اس اہم اجلاس توں پہلے اسحاق ڈار نے ایرانی ہم منصب جیہڑے عباس عراقچی نیں، اوہناں نال وی گل بات کیتی اے، رابطہ کیتا اے۔ اجلاس دے وچ ایران اور امریکہ دوناں نے پاکستان دی ثالثی دے اتے مکمل طور تے اعتماد دا اظہار وی کیتا اے۔ سعودی عرب، ترکیہ اور مصر نے وی پاکستان دی اس کوشش نوں جیہڑا نا اوہدی تعریف کیتی اے۔ اوہناں نے آکھیا کہ جی ایہہ بڑا چنگا جیہڑا نا تسی قدم چکیا اے۔ چین اور اقوام متحدہ دے سیکرٹری جنرل نے وی پاکستانی کردار دی بڑی بھرپور حمایت کیتی اے۔ ادھر دوسرے پاسے ڈونلڈ ٹرمپ نے اک ہور حیران کن انکشاف کرتا اے۔ ٹرمپ دا ایہہ کہنا اے کہ جی ایران دے نال براہ راست اور بالواسطہ ملاقاتاں جاری نیں۔ ٹرمپ دے مطابق ایران دی جیہڑی نویں قیادت دا رویہ اے، ہن کافی حد تک معقول جیہا ہیگا۔ امریکی صدر نے امید ظاہر کیتی اے کہ کوئی معاہدہ طے ہو سکدا اے۔ تاہم اوہناں نے ایہہ وی آکھیا اے کہ ہجے کوئی وی جیہڑی حتمی گل کرنا اے نا، اوہ وقت توں پہلے ہوئے گا، میں اگر اوہدے بارے چ گل بات کر دیواں تے۔ ایہہ پیش رفت پاکستان دی کامیاب سفارتکاری دا نتیجہ معلوم ہوندی اے۔ ٹرمپ نوں ہن لگدا پیا اے کہ ایران دے نال جیہڑی اے نا کوئی نہ کوئی چھیتی جیہڑی کوئی ڈیل اے نا، اوہ شاید ای ہو جائے۔ ایران نے وی خیر سگالی دے طور دے اتے پاکستانی پرچم بردار جیہڑے جہازاں نوں راہ دتا اے کہ بھئی ایہہ لو، آبنائے ہرمز تہاڈے واسطے کھلی اے، آؤ تے جاؤ ایتھوں، ٹھیک اے، خیر نال آ تے خیر نال جا۔ پاکستان نے دونوں حریفاں نوں مذاکرات دی میز دے اتے لیان واسطے کافی سخت محنت کیتی اے اور پاکستان ایہہ محنت کردا رہے گا۔ پاکستان دی اک کوشش اے کہ جلد از جلد خطے دے وچ امن آئے اور اسی تاں ہمیشہ کہنے آں اور پاکستان تاں ہمیشہ کہندا اے، اسی امن چاہنے آں، لیکن ساڈی امن دی خواہش نوں کمزوری نہ سمجھیا جائے۔ ٹھیک اے، اس گل دے نال اسی مدے دے اتے آپاں مزید گل بات کراں گے، لیکن اک چھوٹی جیہی بریک توں بعد۔ Welcome back ناظرین، اور پروگرام دے پہلے حصے دے وچ آپاں جو مشرق وسطیٰ دی جیہڑی ساری صورتحال سی، اوہ تہاڈے سامنے رکھی اے اور مزید کچھ کوسچنز جیہڑے میرے دماغ چ وی چلدے پئے نیں اور تہاڈے دماغ چ وی چلدے پئے نیں، اوہدے بارے چ مزید گل بات کراں گے۔ میرے نال موجود نیں سینئر تجزیہ کار جواد فیضی صاحب۔ جواد صاحب، ویلکم کرنے آں اپنے پروگرام دے وچ۔ اور جیہڑی ساری صورتحال اے مشرق وسطیٰ دی، تہاڈے علم چ ہیگی اے۔ اور جیہڑی نویں ڈیولپمنٹ ہوئی اے کہ مشرق وسطیٰ دے وچ جنگ بند کرن واسطے اسلام آباد دے وچ جیہڑی سفارتکاری اے نا، اوہ کافی عروج تے اے، سفارتی سرگرمیاں۔ امریکہ اور ایران دے بعد جیہڑا نا اوہ اس ساری صورتحال دے وچ پاکستان اک ثالثی دا کردار ادا کردا پیا اور پاکستان جیہڑا نا اوہ رابطے ہوندے پئے نیں پاکستان دے نال وی۔ کی پاکستان دی جنگ بندی دی ایہہ کوشش کوئی رنگ دکھا سکدی اے؟ دیکھو، رنگ دکھانا وی چاہیدا اے۔ اوہدی وجہ اے کہ جس طرح میں اسلام آباد وچ بیٹھا اور کل میں آپ ایہنوں کور کردا رہیا، چار ملکاں دے وزرائے خارجہ، فیر اوہناں دی وزیر اعظم نال ملاقات اور اوہدے وچ ساریاں چیزاں جیہڑیاں ہوئیاں نیں، رنگ تے نظر آنا وی چاہیدا۔ اگرچہ دشمن جیہڑا اے اوہ ایہدے وچ بھنگ پانا چاہ رہیا رنگ دے وچ، لیکن اگر ساڈیاں صفاں جیہڑیاں نیں اوہ مضبوط رہن گیاں اور بنیان مرصوص دی طرح ہی، سیسہ پلائی ہوئی دیوار دی طرح ہی اسی کھڑے رہواں گے، تے لازمی گل اے کہ ایہدے چ سوہنے سوہنے رنگ پین گے۔ رہ گئی گل جیہڑی کہ اگر مشرق وسطیٰ دی دیکھیا جاوے، اگر ایران، امریکہ، اسرائیل دی جنگ دیکھی جاوے، اوہدے چ تسی دیکھ رہے ہووگے کہ ہندوستان اور فتنۃ الخوارج، اوہ اپنیاں ضرور ٹکراں ماری جا رہے نیں، اوہ کوششاں کری جا رہے نیں، سازشاں کری جا رہے نیں۔ اسرائیل وی نال اے اور نیتن یاہو دے نال کھلو کے نریندرا مودی نے جدوں اسرائیل وچ کھلو کے کہیا سی کہ اسی افغانستان دے پشتیبان آں، پچھے کھلوواں گے اور اوہناں دے نال صرف نا فوجی ڈیل ہی نہیں کراں گے بلکہ مدد وی پوری پوری کراں گے۔ لہٰذا اس پوری صورتحال دے وچ پاکستان دا جیہڑا کردار اے، پاکستان دا جیہڑا مکھ اے، پاکستان دا جیہڑا چہرہ اے، اوہ اس طرح دا اے کہ ایہہ انتہائی ضروری اے کہ ایہہ جنگ بندی ہووے۔ اوہدی وجہ کہ اگر اسرائیل تے امریکہ ایران نوں پھلانگدے ہوئے ایدھر نوں آن گے اور دوجے پاسے افغانستان ولوں ہندوستان اور اسرائیل اودھروں وی آن دی کوشش کرن گے تے پاکستان دی پوزیشن بڑی نازک ہو جاندی اے۔ نال نال اگر دیکھیا جاوے، امت مسلمہ، مسلمان ملک ویکھے جان تے اوہدے وچ وی پاکستان اوہ واحد ملک اے، اکو ہی اکلوتا ملک اے جیہڑا ایٹمی طاقت وی اے، اوہدا وی بھار وی ہے وے، اوہدا ڈر وی ہے وے، اوہدا خوف وی ہے وے، اور اسلامی دنیا نوں اوہدا آسرا وی بہت اے، جیویں ساڈا سعودی عرب نال معاہدہ وی اے۔ لہٰذا میں تے ساری صورتحال وچ ایہہ دیکھ رہیا کہ اوہ امریکہ اور اوہ معاہدہ، سوری ٹو کٹ you Jawad صاحب، اوہ معاہدہ تاں ہن مسئلے دا شکار ہو گیا اے نا۔ اوہدے بارے چ وی ہن بہت ساریاں، جیہڑا پروپیگنڈا سمجھ لو یا گلاں سمجھ لو یا متضاد بیانات سمجھ لو، بہت سارے سامنے آندے پئے اے کہ ہائے، پاکستان تاں کہندے نیں سعودی عرب دے نال ایہہ دفاعی معاہدہ کر کے کہیں شاید پھس گیا۔ دیکھو شمائلہ جی، تہاڈی جیہڑی ایہہ گل اے نا کہ اسی کوئی معاہدہ کر کے سعودی عرب نال پھس گئے آں، نہیں، پھسے نہیں آں۔ ساڈے ایمان دا مسئلہ اے اور ساڈی عقیدتاں دا مسئلہ اے، حرمین دا مسئلہ اے، مکے مدینے دا مسئلہ اے، اک چیز۔ دوسری چیز اگر اسی دیکھیے تے بندا تے ایہہ سی کہ ایران پاکستان دے نال بہترین تعلقات رکھدا، لیکن اوہ ہندوستان نال مل کے کدی چاہ بہار بندرگاہ دا مسئلہ، کدی پاکستان دے وچ، تہانوں یاد ہوئے گا پچھلے سال ایران پاکستان تے حملہ آور ہویا سی، جیہدا اسی جواب دتا سی، اور ہندوستان نال اوہدیاں پینگھاں بہت زیادہ سن۔ عباس عراقچی ہوراں دا، جیہڑے اوہناں دے وزیر خارجہ نیں ایران دے، اوہناں دا 2-3 دن پہلے ٹویٹ سی، بیان سی کہ پنج دوست ملکاں دے اسی جیہڑے شپ نیں، جہاز نیں بحری، اوہ لنگھن دتے نیں۔ اوہدے چ کون سی؟ اوہدے چین دا ناں لیا گیا، روس دا ناں لیا گیا، عراق دا ناں لیا گیا، پاکستان دا ناں لیا گیا، پنجواں دوست ہندوستان سی۔ اوہ ہندوستان جیہنے جدوں اسرائیل نے پہلا حملہ کیتا سی ایران دے اتے پچھلے واری، اودوں ہندوستانی جاسوس پھڑے گئے، مخبر پھڑے گئے، اور ہندوستان اگر اینا ہی قریب ہوندا ایران دے تے فیر نریندر مودی اسرائیل جا کے پریس کانفرنس نہ کر رہیا ہوندا، اوتھوں دا دورہ نہ کر رہیا ہوندا۔ لہٰذا سانوں وی اونا ہی حق حاصل ہے کہ اسی اپنے ملک دے مفادات دیکھیے، اپنے عقیدتاں دے مرکز و محور دے حساب نال اسی اپنی جیہڑی ایہہ ٹور ہے، اوہنوں بنائیے، اوہدے حساب نال چل سکیے۔ اچھا، لہٰذا یعنی پھسن والی گل نہیں۔ کہ جس طرح ہر ملک نوں اپنے مفادات عزیز ہوندے آ، پاکستان نوں وی اپنے مفادات جیہڑے نیں اوہ عزیز اے۔ اور اچھا، اک میں چیز پچھنا چاہواں گی کہ جیہڑی سفارت دیاں کوششاں نیں تاں چلدیاں ہی پئیاں نیں، لیکن جیہڑے ڈونلڈ ٹرمپ دے اعلانات نیں، اوہناں دے باوجود اسرائیل نے جیہڑا نا اوہ ایران دے توانائی اور پانی دے تنصیبات دے اتے حملے وی شروع کر دتے نیں، ٹھیک ہے۔ اوہ جیہڑا نا اوہ کسے پاسے وی اپنے آپ نوں سرے لاؤن دے جیہڑا نا اوہ گل ہی نہیں کردا پیا۔ کی امریکہ ڈبل گیم کردا پیا اے یا اوہ صرف ٹائم گین کردا پیا اے، یا اسرائیل ہن امریکہ دے کنٹرول توں ہی باہر ہو چکیا اے کہ اوہنوں پتہ ہی نہیں ہے کہ میں اگلی گل کیہڑی کرنی ہے؟ میں سمجھنا واں جیویں امریکہ دے وچ وی ایہہ گلاں ٹر پئیاں نیں، اوہناں دے تھنک ٹینکس دے جیہڑے ممبر نیں اوہ وی ایہہ کہہ رہے نیں اور کانگریس مین وی کہہ رہے نیں، اوہ سینیٹ دے ممبر وی کہہ رہے نیں کہ اسرائیل نے امریکہ نوں پھسا دتا اے اور امریکہ دیاں مجبوریاں وی ہے نیں۔ میں 12 سال باہر رہیا، امریکہ، کینیڈا، اوتھے جیویں یہودی اور جیوز جیہڑے نیں اوہ جنے مضبوط نیں اور مالیاتی ادارے جیویں اوہناں دے حساب نال چل رہے نیں، امریکہ آپ پھسیا، نکو نک ہویا ہے۔ لہٰذا امریکہ نے اوہدے کہن تے اک پنگا تے لے لیا، لیکن میں سمجھنا واں کہ سنبھالیا اوہدے کولوں وی نہیں جانا۔ اور اس ویلے جیہڑی دنیا نا شمائلہ جی، اوہ اس ٹائم ری الائنمنٹاں ہو رہیاں نیں، بلکہ میں کہنا بیلنسنگ وی دوبارہ توں ہو رہی ہے۔ اور جیہڑے سپر پاور سن، اوہ وی کم مک جانا ہے۔ ہن اپنی اپنی ہر اک نوں سٹریٹجی جیہڑی ہے اور اپنی اپنی تکنیکی مہارتاں نیں، اوہ جیہڑا جیہڑا ملک چنگیاں لے کے ٹرے گا، اوہدے چ پاکستان دا مینوں تے ایہہ لگ رہیا، اللہ کرے کہ میریاں سوچاں بالکل انج ہی ہون کہ پاکستان دا اک اوہ عروج جیہڑا میں اج تک نہیں سی دیکھیا۔ جیویں اسی پچھلے سال پہلی جنگ، میری ہوش دی تے پہلی جنگ سی جیہڑی اسی ہندوستان توں جتی، ورنہ تے نور جہاں دی زبانی سانوں پتہ لگا کہ 65 دی جنگ اسی کیویں جتے ساں۔ لہٰذا انج ہی پہلی دفعہ میں دیکھ رہیا کہ پاکستان دا اوہ قد کاٹھ، پاکستان دا اوہ چہرہ جیہڑا کہ جیہدے حوالے نال سازشاں کر کے، فیک نیوز چلا کے، پروپیگنڈا کر کے سانوں اور تہانوں اور مینوں شدت پسند ثابت کیتا گیا، دہشت گرد ثابت کرن دی جھوٹی کوشش کیتی گئی۔ پہلی واری انج ہے کہ ایہہ مکھڑا جیہڑا ہے نا، اوہ پوری دنیا دے سامنے آ رہیا ہے کہ پاکستان جیہڑا ہے، اور ڈونلڈ ٹرمپ کل نوں کہندا سی کہ جی میں نے اتنی جنگیں رکوائیں اور پاکستان اور ہندوستان دی جنگ رکوائی۔ لہٰذا اوہ ویلا آ رہیا ہے جدوں ہن دنیا کہے گی کہ ٹرمپ دی لائی ہوئی جنگ پاکستان نے رکوائی۔ بالکل، بالکل۔ اور پاکستان جیہڑا نا اوہ سفارتی محاذ دے اتے، سفارتی لحاظ دے اتے اک روشن چمکدا ہویا ستارہ بندا جا رہیا ہے۔ اچھا، جیہڑی آپاں جنگ دی جیہڑی صورتحال دی گل بات کردے پئے آں، خبراں ایہہ وی آ رہیاں نیں کہ اسرائیل دی جیہڑی عوام ہے، اوہ اس جنگ دے خلاف باہر نکل آئی ہے، اوہ نیتن یاہو دے خلاف باہر نکل آئی ہے اور بہت سارے اسرائیلی جیہڑے نیں، اوہ ملک چھڈ کے جا رہے نیں۔ ایہدے چ کوئی شک نہیں۔ اوہدی وجہ دیکھو، اوہ ایران وی ہووے، کلمہ گو نیں اور پاکستانی وی ہون یا مسلمان ہون، اور خاص طور تے پاکستان دی گل، جدوں ساڈی ہندوستان نال جنگ ہوئی سی، اودوں تہانوں یاد ہوئے گا کہ لوک اکٹھے ہو کے اور اوہ جیہڑے اوہ گولے ماردے ہوئے اور نعرۂ تکبیر کردے نظر آئے۔ لہٰذا اسرائیل ہووے، امریکہ ہووے، اوہناں دے وچ تے جان دے لالے پے گئے نیں۔ اور اوہ جیویں بنکرز دے اندر چھپ کے رہندے نیں، جیویں اوہ زیرِ زمین چلے جاندے نیں، اوہ کنی کو جنگ لڑ لین گے؟ اوہناں دا اسلحہ لڑ رہیا ہے تے مسلماناں دے لوک لڑدے نیں، ایہدے چ کوئی شک نہیں، کیونکہ ساڈا تے یقین ہے مرنا تے ہے۔ اور میں تے روز دعا کرنا کہ اللہم ارزقنا شہادۃ فی سبیلک واجعل الموت فی بلد رسولک۔ میں تے ایہہ کہنا کہ مرنا تے میں ہے، خدا نہ خواستہ ٹرک دی ٹکر نال مر جاں گا، ہسپتال جا کے ایڑیاں رگڑ رگڑ مر جاں گا، تے میں شہید کیوں نہ ہو جاواں؟ لہٰذا ایہہ فرق موجود ہے۔ جیہڑی تسی گل کیتی نا، اسرائیلی بالکل جا رہے نیں اور اوہناں ملکاں جان دی خواہشمند نیں جتھے تک حالے میزائل نہیں پہنچدا۔ یعنی دیکھو، اگر اوہ ملک چھڈ کے جا رہے نیں تے میرا مقصد ایہہ وی سی گل کرن دا، تے ایہدا مطلب ایہہ ہے کہ ایہہ جنگ جیہڑی ہے اوہ مزید ودھ سکدی ہے اور اسرائیل نوں اپنے جیہڑا نا وجود دا خطرہ اس جنگ توں بعد اینا پہلے نہیں سی جنا اوہنوں ہن ہون لگ پیا ہے۔ اچھا، دوسری بڑی امپورٹنٹ گل ایہہ ہے کہ مذاکرات دیاں گلاں تاں چلدیاں پئیاں نیں، دوسرے پاسے دفاعی تیاری وی چلدی پئی ہے، ایون کہ بنکرز دی جیہڑی ڈیمانڈ ہے اوہ کیتی جا رہی ہے، ٹھیک ہے، لیکن ہنے تک جیہڑی تازہ ترین رپورٹ ہیگی ہے، اوہدے وچ کوئی وڈی پیش رفت سامنے نہیں آئی۔ دوناں پاسوں بھرپور جیہڑے حملے نیں، اوہ وی جاری نیں۔ دونوں پاسے حملیاں دی جیہڑی کمی ہے، اوہدے وچ کوئی کمی کسے وی اینگل نال نہیں آئی۔ ایہدی بیسک ریزن کی ہے؟ یا ایہہ تسی کہہ لو کہ جی سوشل میڈیا دے کر کے متضاد خبراں بہت آندیاں نیں، چلدا کچھ پیا لیکن دسیا کچھ جا رہیا ہے۔ بیسکلی ایہدی ریزن کی آ رہی تہاڈی نظر دے وچ؟ دیکھو، میرے نزدیک تے مینوں جیہڑی سمجھ آ رہی ہے نا جی، ایہہ جنگ اگر نہیں رکدی تے ایہہ فیر کافی لمبی چلی جائے گی اور ایہہ عالمی جنگ بن چکی ہے میرے خیال دے مطابق تے، جتھے پورا ایشیا لرز رہیا ہے، جتھے اسرائیل تک دھمک جا رہی ہے۔ تل ابیب دا میئر جیہڑا ہے، اوہ رو رو کے فریاد کر رہیا ہے، اپنی حکومت نوں کوسنے دے رہیا ہے، طعنے مہنے دے رہیا ہے۔ لہٰذا ایہہ ساری پوزیشن، ساری سچویشن دے وچ جیہڑی تہاڈا اصل سوال ہے، ایہہ وے کہ ایہدی ریزن اوہ تھنک ٹینکس پچھے بیٹھے نیں جنہاں نے اسلحہ نویں سرے توں بنانا ہے، پہلے ویچنا ہے، استعمال کرنا ہے، آبادی گھٹ کرنی ہے۔ دیکھو، اسی اپنیاں گلاں تے کردے رہاں گے، لیکن پچھے کچھ ایسے بیٹھے نیں، جیہڑی میں اج تک کتاباں پڑھیاں یا امریکہ چ بہہ کے دیکھیا اور تجزیہ کیتا یا علم حاصل کرن دی کوشش کیتی کہ کچھ ایسے ہے نیں جیہڑے چاہندے نیں کہ جنگاں ہون، آبادیاں چ وی کمی ہووے اور نویں سرے توں جیہڑے مالدار گروپ نیں، جنہاں نے دوبارہ توں شہر بنانے نیں تے وسانے نیں، اوہناں دا کاروبار وی چلے، دوائیاں وی اونیاں ہی وکن گیاں اور مرہم پٹی وی اونی ہوئے گی۔ لہٰذا میں ایہنوں سمجھدا کہ ایہہ اوہ سازش ہے جیہڑی ملٹی نیشنل کمپنیز جیہڑیاں نیں اور اوہناں دے اتے وی جیہڑے ابو بیٹھے نیں، جیہڑے کہ پوری دنیا دے مالیاتی معاملات نوں ویکھدے نیں تے فیر اوہ اس پاسے لا دیندے نیں کہ کدھروں پیسہ بنے گا، کدھر پیسہ گھٹے گا۔ لہٰذا ایہہ ساری سچویشن مینوں اوہ وی بہت زیادہ نظر آ رہی ہے۔ لہٰذا ایہدے وچ بہت سارے، میں جیویں کہنا، ملٹی ڈائمینشنل ایہدے وچ چیزاں ہے نیں۔ رہ گئی گل کہ اسرائیل دے جنگ، اوہدے وجود نوں تے خطرہ پے ہی جائے گا نا جدوں۔ اور کاش، کاش کہ ایران نے ساریاں نال، مسلماناں نال بنا کے رکھی ہوندی۔ میری خواہش ہے کہ بنا کے رکھی ہوندی، ایس ٹائم اسرائیل دا وجود نہیں سی ہونا۔ لیکن مسئلہ ایہہ وے کہ جدوں ساڈے اندر ہی جعفر اور صادق ہون گے اور جیہڑے مسلماناں نوں لڑا کے رکھن گے، اور میں سمجھنا واں، اور میں اک وڈی گل کرن لگا۔ ویسے کیوں اج ٹھیک ہے، ٹھیک ہے، تسی گل کمپلیٹ کر لو ویسے اپنی۔ اج لوک سوال کردے نیں جی کہ ایران اسلامی ملک ہے اور سعودی عرب اور باقی عرب ممالک نوں ایہدے نال کھلونا چاہیدا سی۔ مسئلہ ایہہ وے شمائلہ جی کہ اک پاسے مکہ مدینہ اے تے دوجے پاسے پیرلل اگر کوئی اسلام سامنے آ کے کھلو جائے گا تے اوہ آپس وچ نفرتاں ای رہنیاں نیں، اوہ اک پیج نہیں ہو سکدا۔ لہٰذا اس لئی جیہڑا سوال کیتا جاندا اے نا ساڈے ہاں وی بڑا جذباتی ہو کے کہ ایران دے نال سعودی عرب کیوں نہیں کھلوتا یا سعودی عرب دے نال ایران کیوں نہیں کھلوتا، ایہہ تے پیرلل دو چیزاں چلیاں نیں نا ساڈے اسلام دے وچ۔ دو چیزاں جاندیاں نیں، لیکن ایہہ اے کہ اگر آپاں ایہدی ہسٹری ول چلے جائیے نا، تے تہاڈا ایکسپیرینس، تہاڈا تجربہ جیہڑا نا، اوہ تہاڈا نالج میرے توں کتے زیادہ اے، جواد صاحب، ٹھیک اے۔ اوہ کہندے نا کہ آدمی جو کہتا ہے، آدمی جو سنتا ہے، زندگی بھر وہ صدائیں پیچھا کرتی ہیں۔ تے جیہڑی ساڈی تاریخ ہیگی اے نا، ایہہ اوہدا ای شاخسانہ ای اے، ٹھیک اے۔ اوہ صرف خالی ایران دا نہیں اے، ایہہ جیہڑا پچھوں اگر ویکھو جا کے ہسٹری پھرولیے، تاں ہولی ہولی جیہڑے نا اوہ سارے نقطے ملنا شروع ہو جاندے اے۔ بہرحال تاریخ تاں تہانوں میرے توں زیادہ پتہ ہیگی اے، اوہدے بارے چ کی گل بات کرنی۔ اک چیز جیہڑی اے، جیہڑا ایران دا نیریٹو ہیگا اے، ایران کافی جیہڑا نا اوہ کافی سخت قسم دے بیانات جاری کردا پیا۔ ایران دی سٹریٹجی ایہہ آ رہی اے کہ بھئی بار بار، بار بار رون پٹن توں، مرن توں چنگا اے کہ اکے واری جیہڑا کٹا کٹی اے نا، اوہ کڈھ ای لئیے۔ اگر امریکہ بیانات دیندا اے تے اگوں فیر ایران وی جیہڑا نا اوہ اکھاں چ اکھاں پا کے صحیح قسم دی جیہڑی وارننگ اے نا اوہ جاری کردا اے، ٹھیک اے۔ امریکہ چاہندا اے کہ جی ایران میرے اگے جیہڑا نا اوہ جھکے، تاکہ میں دنیا دے سامنے ایہہ کہہ سکاں کہ جی میں ایہہ جنگ جت چکیا، کیونکہ اوہ اپنی ہار تاں تسلیم نہیں کرے گا، ٹھیک اے۔ اور ایہہ سفارتکاری دا جیہڑا ڈرامہ اے، اوہ وی رچایا جا رہیا اے، جو کہ ایرانی سپیکر نیں، اوہناں دے ولوں ایہہ گل آکھی گئی اے کہ جیہڑی سفارتکاری اے نا، ایہہ ساڈی سمجھ چ نہیں آ رہی، ایہہ سارا ڈرامہ اے، اسی ایہنوں ڈرامہ ای سمجھدے آں، کیونکہ ایہہ ڈرامے دے مترادف ای اے۔ اک پاسے تاں تسی آکھو کہ جی اسی سفارتکاری کرنی اے، اسی بہہ کے گل کرنی اے، دوسرے پاسے امریکہ اصل دے وچ زمینی کارروائی کرن دی تیاری کردا پھردا اے۔ سو لہٰذا سانوں ڈونلڈ ٹرمپ تے یقین نہیں ہیگا۔ ایران دا ایہہ موقف اے۔ ایہہ تہاڈے نزدیک کنا کو درست موقف اے ایران دا؟ نہیں، دیکھیا جاوے کہ ماشاءاللہ امریکہ دے ڈونلڈ ٹرمپ وی you turn خاں ای ہے نیں، کدی کوئی گل کردے نیں، کدی کوئی گل کردے نیں۔ میں تے ایہہ گل کہنا چاہواں گا کہ اگر ساری گل ایہو ای ایرانی سپیکر دی، باقر قالیباف نوں اگر ویکھ لئیے تے اوہ 4 دن پہلے تک تے ایہہ کہہ رہے سن کہ اسی پاکستان دے مشکور آں، شکر گزار آں، اور اوہناں دا بیان وی آ رہیا سی کہ پاکستان تے سانوں اعتماد اے اور اسی جیہڑے پیغام دے رہے آں، اوہ اگے پہنچائے جا رہے نیں۔ فیر مسعود پزشکیان صاحب، صدر جیہڑے نیں ایران دے، اوہ ساڈے وزیر اعظم نال مسلسل گفتگو کردے نیں۔ پرسوں وی اوہناں نے گھنٹے توں زیادہ گل بات کیتی۔ لہٰذا ایہہ گل کہنا، میں ایہدے چ ضرور کہواں گا، جیہڑی تسی تھوڑی دیر پہلے گل کیتی سی، اس موقع تے میرا خیال اے ہتھیاراں نالوں زیادہ ایہہ جیہڑا ہتھیار اے نا، جیہدے ذریعے میں تہاڈے نال مخاطب ہاں، اور سوشل میڈیم خاص طور تے، جیہدے ذریعے فیک نیوز اور پروپیگنڈاز اور منفی شدت پسندیاں اور کسے ولوں گل کوئی چلا رہیا اے، کسے ولوں گل کوئی چل رہی اے اور اوہدا سانوں ثبوت اور وثوق کوئی نہیں مل رہیا۔ لہٰذا اس ٹائم ایہہ بڑا وڈا ہتھیار اے جیہڑا مسلم کنٹریز they درمیان وی منافرت پھیلا رہیا اے۔ پاکستان دے حوالے نال ایران دے اندر تے پاکستان دے وچ ایران دے مخالف بہت ساریاں چیزاں چل رہیاں نیں، پراکسیز بہت ساریاں نیں شمائلہ جی۔ لہٰذا ایہہ ساری صورتحال دے وچ میں سمجھنا واں کہ جدوں تک باقاعدہ طور تے آن ریکارڈ کوئی شخصیت آ کے کیمرے دے سامنے نہیں کہندی، میرا دل نہیں اوہنوں مندا۔ ہاں، ڈونلڈ ٹرمپ جدوں اسی دیکھ رہے ہونے آں، لائیو وی دیکھ رہے ہونے آں، اوہدی گل وی سن رہے ہونے آں، تے اوہ بھاویں پچھلے دن نالوں اگلے دن وکھری گل کر رہیا ہوندا اے یا پٹھی گل کر رہیا ہوندا اے۔ لیکن اچھا، تہاڈیاں ساریاں گلاں کہ جی ایران نے اس طرح کیتا، ایران نے اوہ کیتا، ایہہ وی درست اے، لیکن ایہہ وی دیکھنا چاہیدا کہ جیہڑی اک دھونس اپنی بنا کے رکھی ہوئی سی نا امریکہ نے اور اسرائیل نے، اوہ بری طرح جیہڑا نا اوہ کولیپس کر گئی، ایکسپوز ہو گئی دنیا دے سامنے۔ میں آخری سوال کرنا چاہواں گی کہ جیہڑی ایہہ صورتحال بنی اے امریکہ اور اسرائیل ولوں، تہانوں نہیں لگدا کہ ایران ہن اندر کھاتے خیر پہلے وی تیاری کردا پیا سی، ہن شاید اوہ اپنی تیاری مزید تیز کر دیوے کہ جی ہن ایران نوں چاہیدا اے کہ اوہ اپنے آپ نوں ایٹمی ہتھیار، ایٹمی پاور لازمی بنائے؟ میں ایہہ شمائلہ جی، جدوں دا کم شروع ہویا، میں اس دن دا پٹ رہیا، رو رہیا کہ جتھے تہاڈے تے ساری زندگی میری جدوں دی ہوش آئی اے، انقلاب ایران جدوں دا آ گیا اے، اس توں بعد تے پابندیاں ای نیں نا، سینکشنز ای نیں نا، تے بنانا چاہیدا سی ایہناں نوں۔ اج ایس حالت دے وچ نہ پہنچدے۔ اوہ وکھری گل اے کہ اوہ کہندے نیں کہ خامنہ ای صاحب نے، شہید صاحب نے ایہہ کہیا سی کہ اسی انسانیت نوں نقصان پہنچان دی کوئی چیز نہیں بنانا چاہندے، مگر گل ایہہ وے کہ جدوں وقت دا تقاضا اے، جدوں پتہ سی کہ اسرائیل کول وی ہے وے، امریکہ کول وی ہے وے، ہندوستان کول وی ہے وے، چین کول وی ہے وے، تے پاکستان کول وی ہے، تے بنانا چاہیدا سی۔ میں تے اج وی ایہہ کہاں گا کہ اوہنوں اپنی ایس جوہری طاقت نوں جیہڑا اے مضبوط کرنا چاہیدا، اناؤنس کر دینا چاہیدا سی بھئی پابندیاں تے تہاڈے تے اوہ پیدائشی لگیاں نیں، تے فیر بنا لیندے۔ اج تسی دست نگر نہ ہوندے، ایدھر اودھر نہ ویکھ رہے ہوندے۔ تہاڈی گل ٹھیک اے، میں جتھے آنا چاہ رہیا، ایران نوں چاہیدا وی اے، مگر اک گل یاد رکھنا، جتھے جیہڑی وکٹ تے ڈونلڈ ٹرمپ کھیڈدا رہیا اے نا کہ لبرل جیہڑے ایران دے نیں، اوہناں تے پابندیاں نیں، مظالم نیں، اوہ لبرل وڈی تعداد وچ حالے وی موجود نیں۔ اور اک گل، ایہو ای مسعود پزشکیان صاحب سن جنہاں نوں اقتدار وچ کتے آ نہ جان، ایہناں دی وجہ توں تن واری الیکشن ایران دے روکے گئے سن۔ لہذا تبدیلیاں اودھر وی آ چکیاں نیں۔ پزشکیان صاحب دے سر دی قیمت کیوں نہیں لگدی؟ اوہناں نوں مارن دا دعویٰ کیوں نہیں کیتا جاندا؟ اوہ تاں یوٹیلیٹی سٹورز دے اندر جا کے تصویراں لوا رہے نیں عوام دے نال۔ لہذا ایہہ میں نکتہ آخر تے ضرور چھڈاں گا، باقی اسی آف ریکارڈ we گل کر لاں گے کہ اوتھے بہت زیادہ شخصیات ایسیاں نیں جیہڑیاں لبرل نیں، جنہاں نوں انقلاب ایران والی جیہڑی رجیم سی، اوہ نہیں سی اگے لیانا چاہ رہی، لیکن اوہ فیر وی ووٹاں نال آ گئے نیں۔ مینوں ایران دے اندر بہرحال تبدیلیاں نظر آ رہیاں نیں، بھاویں امریکہ اور اسرائیل حملہ نہ وی کردے، اوتھے کافی چیزاں بدل فیر وی جیہڑیاں تبدیلیاں نیں، تہانوں واضح طور تے نظر آندیاں پئیاں۔ جواد صاحب، بہت بہت شکریہ، تسی ٹائم دتا اور اپنا تجزیہ پیش کیتا۔ بہت شکریہ تہاڈے ٹائم the. ناظرین، امید ہے کہ جیہڑی ساری صورتحال ہے، تقریباً اک مہینے توں زیادہ ہی ہو گیا ہے کہ آپاں ایسے ٹاپک دے اتے گل بات کردے پئے ہاں، کیونکہ حالات و واقعات ہی جیہڑے نیں اوہ چلدے پئے نیں۔ اس امید دے نال کہ جیہڑے آؤن والے گھنٹے نیں، اوہناں دے وچ کوئی خبر ایسی آ جاوے جنہاں وچ ایہہ جیہڑا نا خبر سنن نوں ملے کہ جی ہن ایہہ جیہڑی جنگ ہے ایہہ ختم ہو گئی ہے۔ لیکن، لیکن، لیکن پاکستان دا نام تاریخ دے وچ سنہری حرفاں چ لکھیا جائے گا، ٹھیک ہے، کہ اگر ایہہ جنگ رک گئی اور انسانی جاناں جیہڑا نا اوہ بچانا سب واسطے مقدم ہونا چاہیدا ہے، تے اوہدے وچ اگر خیر سگالی دا، اگر سفارتکاری دا کوئی پیغام ہے، تے پاکستان اوہ اپنا ادا کردا پیا کہ پاکستان چاہ رہیا ہے کہ جی اس جنگ نوں رکوایا جائے اور خطے دے وچ جیہڑا امن ہے اوہنوں قائم کیتا جاوے۔ اور اس امید دے نال کہ آن والا جیہڑا ٹائم ہے اوہ کوئی اچھی خبر لے کے آوے، ایہدے نال ہی پروگرام دے وچ وقت ہویا اک چھوٹی جیہی بریک the. Break توں بعد گل بات جاری ہے۔ Welcome back ناظرین۔ اور مشرق وسطی دے وچ جیہڑی جنگ ہے اوہ لگی ہوئی ہے، لیکن پاکستان دے وچ جیہڑا نا اوہ ڈرامہ چلدا پیا ہے۔ ویسے تاں تھوڑے دناں واسطے قسطاں نہیں آ رہیاں سی، لیکن ہن قسط دوبارہ آ گئی ہے۔ اڈیالہ جیل دے وچ اک نواں ڈرامہ شروع ہو گیا اور بانی پی ٹی I توں بعد ہن بشریٰ بی بی دیاں اکھاں وی جیہڑیاں نیں اوہ کم نہیں کردیاں پئیاں، مطلب بینائی متاثر ہو گئی ہے۔ اڈیالہ جیل دے وچ قید بشریٰ بی بی the جیہڑی بینائی ہے اوہ متاثر ہون دیاں خبراں گردش کردیاں پئیاں نیں۔ ایہہ پتہ نہیں اکھاں نوں کی ہوندا جا رہیا ہے۔ پمز ہسپتال دے سربراہ جیہڑے نیں، جیہڑے اکھاں دے ڈاکٹر نیں، اوہناں نے معائنہ کیتا ہے اور بشریٰ بی بی the جیہڑی دائیں اکھ ہے نا، اوہ اوہدے چوں کافی دھندلا نظر آن دی شکایت کیتی جا رہی ہے۔ اوہناں دے سر وچ وی کافی زیادہ درد رہن لگ پیا ہے، کافی زیادہ درد ہوندا پیا سی اور ڈاکٹرز نے معائنے توں بعد مخصوص جیہڑے نا اوہ آئی ڈراپس دتے ہے اور دوائیاں دوائیاں لکھ کے، کوئی پرچی پرچی بنا کے کہ بھئی ایہہ لے بھئی ایہہ صبح، دوپہر، شام نوں کھا لا۔ ٹھیک ہے، اوہناں نوں پڑھن لگے وی جیہڑا نا اوہ پرابلم ہوندی پئی ہے۔ اوہناں نوں روشن جگہ استعمال کرن دی ہدایات جیہڑی جاری کیتیاں گئیاں نیں۔ ڈاکٹرز نے 4 ہفتیاں بعد دوبارہ معائنے دا وی آکھیا، ٹھیک ہے۔ اور اس تشخیص توں بعد جیہڑا نا اوہناں دی جیہڑی دائیں اکھ ہے اوہدی دور دی نظر کافی کمزور ہو گئی ہے۔ ڈاکٹرز نے اوہناں نوں باقاعدگی نال جیہڑا چشمہ ہیگا ہے، جیہڑی عینک ہیگی ہے، اوہ لاؤن دا مشورہ دتا ہے۔ ایہہ سارا کجھ پتہ نہیں مینوں کیوں سوچی سمجھی کہانی جیہی لگدا پیا، کیونکہ دیکھو نا، اوہی پیٹرن رپیٹ ہوندا پیا۔ پاکستان تحریک انصاف نے حسب معمول ایہدے اتے سیاست چمکانا شروع کر دتی ہے۔ پارٹی دی طرفوں تشویش دا اک لمبا چوڑا اعلامیہ جاری کیتا گیا۔ پی ٹی I دا دعویٰ ہے کہ ایہہ ڈاکٹر دی رپورٹ جیہڑی ہے حکومت دے خلاف اک دلیل ہے۔ اوہناں دا الزام ہے کہ بشریٰ بی بی نوں طبی سہولیات توں محروم رکھیا جا رہیا سی اور پی ٹی I ایہدی غفلت جیہڑی ہے نا اوہ اوہدے واسطے بدترین انتقامی رویہ وی قرار دیندی پئی ہے۔ ایہہ اوہی پرانی مذمومیت دی سیاست ہے جو کہ پی ٹی I دا شیوہ ہیگا، ٹھیک ہے، تہانوں پتہ ہی ہے۔ اور اوہ مطالبہ کردے پئے ہے کہ بشریٰ بی بی نوں فوری طور تے اعلیٰ، ہائی لیول the, ٹھیک ہے، اعلیٰ طبی سہولیات فراہم کیتیاں جان۔ پارٹی چاہندی ہے کہ جی تمام طبی رپورٹس جیہڑیاں نا اوہ قوم دے سامنے رکھیاں جان اور پی ٹی I رہنما جیہڑے نیں اوہ دھمکیاں دیندے پئے نیں کہ صحت نوں نقصان پہنچیا تاں ذمہ دار حکومت ہوئے گی۔ ٹھیک ہے، اوہ جیل انتظامیہ دے اتے وی سنگین قسم دے الزامات لاندے پئے نیں۔ ویسے تاں جنی وی ایہہ ہیگی ہے نا پی ٹی I جیہڑی قیادت ہے، ایہہ آرام سکون نال جیہڑی ہے نا اوہ اکٹھی بہہ کے نال ست رنگ دے بسکٹ رکھ کے تے چاہ رکھ کے تے چسکیاں لے لے کے آپس چ گلاں کردے نیں۔ کوئی اک ادھا شوشہ جیہڑا نا اوہ اڈیالہ جیل توں باہر لے آندے نیں تاکہ جیہڑی پارٹی، جیہڑے کارکنان ہیگے نیں، اوہناں واسطے جیہڑا اوہ ہیگا نا چورن، جیہڑی پھکی ہے، اوہ وکدی رہوے ایہناں دی۔ بہرحال، دوسرے پاسے بانی پی ٹی I دے جیہڑے پتر ہیگے نیں قاسم خان، اوہناں نے وی بیرون ملک اک نواں ہی محاذ کھول دتا ہے۔ انہوں نے آکھیا کہ جی ہم بھی کسی سے پیچھے نہیں ہیں، ہم بھی میدان میں آئیں گے۔ ظاہری گل ہے، آنا وی بندا ہے، کیونکہ 2 سال توں اتے ہو گیا، ابا جی جیل چ پھردے پئے نیں تے پتر جی جیہڑا نا اوہ باہر دے ملکاں چ عیاشیاں کردے پھرن تے پیو واسطے بولن دا حق نہیں بندا؟ بندا ہے جی، اوہناں دا ابا ہے، پیو واسطے بولن دا حق بندا ہے۔ سو قاسم خان نے کیتا کی؟ قاسم خان نے اقوام متحدہ دی انسانی حقوق کونسل دے وچ آپدے والد دی قید دے اتے گل کیتی ہے۔ پتہ نہیں کسے بندے نے اوہنوں سمجھایا، جھنجھوڑیا کہ آپدے پیو دے بارے چ گل کر لا، کدھرلے پاسے لگے ہوئے او تسیں، ٹھیک ہے۔ بہرحال اوہنے گل کر لئی۔ اوہناں نے پاکستان دے وچ انسانی حقوق دی خلاف ورزیاں دا اک جھوٹا جیہڑا الزام ہے اوہ لایا۔ سوشل میڈیا دے اتے بزدلانہ حرکت دے اتے قاسم خان نوں شدید تنقید دا نشانہ بنایا جا رہیا ہے۔ الزام ایہہ ہے کہ اوہ پاکستان نوں جیہڑا نا اوہ ملن والا جیہڑا جی ایس پی پلس ہے، اوہنوں ختم کراؤنا چاہندے، اوہدا جیہڑا درجہ ہیگا اوہنوں ختم کراؤنا چاہندے ہے۔ ایہہ اوہ تجارتی سہولت ہے جو کہ پاکستان دی معیشت واسطے اک ریڑھ دی ہڈی ہے۔ سو جناب والا، قاسم خان جیہڑے نیں اوہ اپنے ملک دیاں جیہڑا نا اوہ جڑاں کٹن دے وچ مصروف نیں۔ اوہ غیر ملکی ایواناں دے وچ جا کے پاکستان دے خلاف زہر اگلدے پئے نیں۔ ایہہ ملک دشمنی دی انتہا ہے ویسے، ٹھیک ہے۔ اور اس چیز نوں جیہڑی پاکستانی جیہڑی قوم ہے نا ساڈی، پاکستان دی جیہڑی غیور بہادر جیہڑی قوم ہے، غیرت مند قوم پاکستانی، اوہ معاف نہیں کرے گی۔ عظمیٰ بخاری نے وی، عظمیٰ بخاری تہانوں پتہ ہے کہ جدوں وی ایہہ گل آوے اور عظمیٰ بخاری جی کچھ آکھن نا، ویسے اوہناں دی جیہڑی ہے ویسے وی لب و لہجہ اور گفتگو جیہڑی ہوندی ہے بڑی کراری جیہی ہوندی ہے، مصالحے دار جیہی ہوندی ہے، اور اسی لحاظ نال اوہناں نے بڑا ہی کرارا جیہا، کرسپی جیہا جیہڑا نا اوہ جواب دتا ہے۔ اوہناں نے دسیا ہے کہ جی قاسم خان دی عید دے اتے ادھا گھنٹہ فون تے گل کرائی ہے، ٹھیک ہے نا، 30 منٹس گل کرائی ہے۔ ایہہ جیہڑی سہولت ہے، ادھا ادھا گھنٹہ، اسیں تاں 1 منٹ گل کرائیے تے کہندے فون بند کر دے۔ آدھا گھنٹہ بات کرائی ہے۔ یہ سہولت ہم کسی بھی قیدی کو نہیں دیتے، کسی بھی قیدی کو یہ سہولت میسر نہیں ہوتی۔ اگے سنو، عظمیٰ بخاری نے وی انکشاف کیتا ہے کہ قاسم خان یورپی یونین دے وچ اسرائیلی لابسٹ دے نال ملدے پئے نیں۔ قاسم خان دے کولے صرف اک ہی دلیل ہیگی ہے کہ اوہناں دا پیو جیل وچ ہے۔ اوہ ایہہ نہیں دسدے کہ اوہناں دے والد دا قصور کی ہے۔ یہ بھی تو بتائیں نا کہ آپ کے والد کو جیل میں کیوں ڈالا ہوا ہے، اس پر کیوں نہیں بات کرتے آپ؟ اوہ ایہہ نہیں دسدے ہیگے کہ پیو صاحب نے جیہڑا نا اوہ توشہ خانہ دے تحائف ویچے نیں، تاں کر کے جیل چ نیں۔ اسے کہتے ہیں کرارا جواب دینا، جو کہ عظمیٰ زاہد بخاری نے دیا۔ اچھا، ایہہ اک مجرم دی اولاد ہے جو کہ آپدے پیو دے گناہ چھپان واسطے ملک نوں ویچدی پئی ہے۔ عظمیٰ بخاری نے اوہناں نوں جیہڑا نا اوہ کہیا ہے کہ جی ایہہ پاکستان دے خلاف ایہہ دوجا 9 مئی ہے۔ اوہناں نے دوسرا 9 مئی قرار دتا ہے۔ اس سازش دا مرکزی کردار کون ہے؟ عظمیٰ زاہد بخاری نے آکھیا کہ جی ایہدا مرکزی کردار جیہڑا اوہ قاسم خان ہے۔ اچھا، اوہناں نے آکھیا کہ جی قاسم خان نوں کی آپدے والد دے دور دے جیہڑے ظلم سی، اوہ کی نظر نہیں آندے؟ ہیں؟ کی اودوں انسانی حقوق کی ستو پی کے ستے پئے سی؟ وہاں کیا انسانی حقوق سوئے ہوئے تھے؟ اچھا، ایہہ منافقت دا بدترین مظاہرہ ہے۔ وفاقی وزیر اطلاعات عطا تارڑ نے وی پارٹی جیہڑے اوہ پی ٹی I ہیگی ہے، اوہناں نوں وی آڑے ہتھوں لیا ہے۔ اوہناں نے آکھیا کہ جی کوئی سیاسی لیڈر پاکستان توں ودھ کے نہیں ہوندا، پاکستان توں وڈا نہیں ہوندا۔ عطا تارڑ نے زلفی بخاری اور بانی دے جیہڑے پتر ہیگے ہے، اوہناں دی عارف جاکھیا دے نال ملاقات دے اتے شدید غصے دا اظہار کیتا ہے۔ عارف ورگے لوکاں نال ملنا پاکستان دے خلاف ایہہ سازش ہے۔ اوہناں نے کہیا پی ٹی I والے جیہڑے نیں نا، اوہ ملک دشمن عناصر دے نال مل کے غداری کردے پئے، ایہناں نوں عقل موت نہیں ہیگی۔ عطا تارڑ نے واضح کیتا کہ مشرق وسطیٰ دے وچ پاکستان دا جیہڑا کردار ہے نا، اوہ کافی واضح اور کلیدی ہے۔ وزیر اعظم اور فیلڈ مارشل نے پوری دنیا دے وچ آپدا جیہڑا لوہا ہے نا، اوہ منوا لیا ہے۔ پوری دنیا تعریف کردی پئی ہے۔ پاکستان سفارتی محاذ دے اتے شاندار کامیابیاں حاصل کردا پیا ہے۔ بھارت ایہناں کامیابیاں دی وجہ توں شدید پریشان وی ہیگا اور بوکھلاہٹ دا شکار وی ہیگا۔ جنیوا اجلاس دے وچ اک غیر معمولی اور شرمناک صورتحال دیکھن چ آئی ہے کہ پی ٹی I والے جیہڑے نیں اوہ عارف اجاکیا ورگے ملک دشمن نال مل کے سازشاں کردے پئے نیں۔ وزیر اطلاعات نے دو ٹوک الفاظ دے وچ آکھیا ہے کہ ایداں دے اوچھے ہتھکنڈے ایہہ پاکستان دا کچھ نہیں وگاڑ سکدے۔ بس پی ٹی I جیہڑا نا اوہ، ایہناں جیہڑیاں ایہہ حرکتاں نیں، ایہناں نال ایہناں دا جیہڑا مکروہ چہرہ ہے، صرف اوہی بے نقاب ہوندا ہے اور کچھ نہیں ہوندا۔ پوری دنیا دیکھدی پئی ہے کہ ایہہ لوک اقتدار واسطے کس حد تک گر سکدے نیں۔ عطا تارڑ دے مطابق I am F نوں جیہڑا نا اوہ خط لکھنا اوہناں دا پرانا جیہڑا نا ہو گیا وتیرہ ہیگا۔ ایہہ لوک ہمیشہ توں پاکستان نوں جیہڑا نا اوہ ڈیفالٹ ہون دیاں دعاواں منگدے رہندے آ، لیکن پاکستان ایہناں ساریاں سازشاں دے باوجود مضبوط جیہڑا نا اوہ کھڑوتا ہویا ہے۔ پی ٹی I دا مقصد صرف اور صرف انتشار پھیلاؤنا ہے۔ کدی ایہہ بشریٰ بی بی the صحت دا بہانہ کردے آ، کدی ایہہ بیرون ملک جا کے پاکستان دے خلاف جیہڑا نا اوہ لابنگ کرنا شروع کر دیندے آ۔ بشریٰ بی بی نوں جیل دے وچ ساریاں سہولتاں دتیاں نیں۔ ڈاکٹرز جیہڑا نا اوہناں دا باقاعدگی نال معائنہ وی کردے آ، ٹھیک ہے۔ نظر دی کمزوری اک قدرتی عمل ہے، ٹھیک ہے۔ جیویں کہ ایہہ سمجھدے آ کہ جی اسیں ایہہ کم کیتا ہے، ایہہ ظلم دا نام دے دیندے آ اس چیز نوں، ٹھیک ہے۔ ایہہ چشمہ لانا یا کوئی وڈی سزا نہیں ہیگی۔ جو ایہہ شور مچاندے پئے آ، اوہناں دا مقصد ہے کہ صرف اور صرف اسیں ہمدردی حاصل کریے اور حکومت دے اتے مزید دباؤ پائیے۔ ایہہ لوک چاہندے آ کہ کسے طرح ایہہ جیہڑا توشہ خانہ چوری دا حساب ہے نا، سانوں ایہہ نہ دینا پوے۔ لیکن قانون جیہڑا ہے اوہ آپدا راہ بناؤنا جیہڑا نا اوہ جاندا ہے اور قانون آپدا راستہ خود بناندا وی پیا ہے۔ قاسم خان دی بیرون ملک جیہڑیاں سرگرمیاں نیں، اوہ وی کافی مشکوک نظر آندیاں نیں اور اوہ کافی ملک دشمن نظر آندیاں نیں۔ اوہ اسرائیلی لابیز دے نال مل کے پاکستان دی تجارت نوں نقصان پہنچانا چاہندے آ۔ جی ایس پی پلس درجہ ختم ہون نال لکھاں پاکستانی بے روزگار وی ہو سکدے آ۔ کی اک قیدی دی خاطر پورے ملک دی معیشت نوں داؤ تے لا دینا ایہہ جائز ہے؟ پی ٹی I دی سوچ ہمیشہ توں جیہڑا نا اوہ میں نہیں تو پاکستان بھی نہیں، ایہہ ہی رہی ہے، ٹھیک ہے۔ اوہناں نے پہلے 9 مئی نوں فوجی تنصیبات دے اتے حملے کیتے، ٹھیک ہے، ہن اوہ معاشی محاذ دے اتے 9 مئی کردے پئے۔ اچھا، قاسم خان جیہڑے نیں اوہ آپدے باپ دے نقش قدم دے اتے چلدے پئے نیں۔ اوہ ملکی، غیر ملکی آقاؤں نوں صرف خوش کرن دے وچ لگے نیں اور پاکستان دے مفادات دا سودا کردے پئے۔ عظمیٰ بخاری نے ایہہ وی چیز آکھی ہے کہ ایہہ سارا کچھ جیہڑا ہے نا، اوہ توشہ خانہ دے تحائف چوری کرن دا نتیجہ ہے، جو کہ بھگتنا تو پڑے گا۔ بانی پی ٹی I نے قومی خزانے نوں لٹیا ہے تاں ہن اوہ جیل چ نیں۔ ظاہری گل ہے کہ اوہ اپنی جیہڑی سزا ہے، اوہ تاں پوری کرنی کرنی ہے، اوہ تاں بھگتنی بھگتنی ہے۔ بہرحال، ایہہ ملکی صورتحال سی جو کہ نویں ڈویلپمنٹ سی۔ میں کہیا جی، ایہہ تہاڈے سامنے رکھنا بڑا ضروری ہے کہ مشرق وسطیٰ جیہڑی صورتحال چلدی پئی ہے، جو کشیدگی چلدی پئی ہے، اوہدے تے تاں آپاں پورے اک مہینے توں پروگرام کردے ہی پئے ہاں، لیکن اندر کھاتے جو ڈرامہ چلدا پیا، اوہدے اتے وی گل کرنا بہت ضروری ہے۔ جدوں ایہہ جنگ ختم ہوئے گی تے ہور بہت ساریاں قسطاں جیہڑیاں نا، اوہ یکدم آنیاں شروع ہونیاں نیں، اودوں وی پروگرام کراں گے آپاں۔ لیکن ایتھے پروگرام دا جیہڑا وقت ہے، اوہ ختم ہو گیا۔ تہاڈے نال ملاقات ہوگی اگلے پروگرام دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔